بحر دا علوم بے پایان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے شیخ احمد ثانی دا غنڈی زوان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے شیخ احمد ثانی مبارک سے بھی ویلی جامع دا ظواہر او دا باطن ورطا لکلی ہم پدی القاب دیر خطونا ورلگلی ہم قطب دا ارشاد صاحب زمان دغا دے شیخ احمد ثانی دا غنڈی زوان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے اسرار دا حروف مقطعات باند عالم دے تاویل متشابہاتو کی کشفی معلوم دے عارف اکمل عالم راسخ جامع علوم دے محقق و مفسر دا پاک قرآن دغا دے محقق و مفسر دا پاک قرآن دغا دے شیخ احمد ثانی دا غنڈی زوان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے منکر والی وی چی دے داسی نا دے داسی دا حاسد او دا بغض دا گمان چغی و باسی قرآن کی پتہ رکھتے حجرات تک لگ راشی ہم حدیث دا ترمیزی شریف بیان دغا دے ہم حدیث دا ترمیزی شریف بیان دغا دے شیخ احمد ثانی دا غنڈی زوان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے مبارک سے ویلی پروفیسری آلہ دے عالم بے نظیر دے سلطان الاولیاء دے یم پدی خوشالا چی تحفہ میں دا اللہ دے امام دا سلسلی قطب دوران دغا دے امام دا سلسلی قطب دوران دغا دے شیخ احمد ثانی دا غنڈی زوان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے مجلس دا مبارک سے کی بیان بئی کاولو با اسرار دقائق مبارک خوشالی دلو نور خلق پارا موزو دا جانان پوہی دلو مسکے با مبارک ویلی زوان دغا دے مسکے با مبارک ویلی زوان دغا دے شیخ احمد ثانی دا غنڈی زوان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے بحر دا علوم بے پایان دغا دے سمرا القابا چمی دی وصف کی لکلی داوانا مبارک پا مبارک اخلاوائلی زرگونو سالکانو پا غواگونو اوری دلی فقیر بخبادر وی میں مرشد جان دغا دے فقیر بخبادر وی میں مرشد جان دغا دے شیخ احمد ثانی دا غنڈی زوان دغا دے بحر دا علوم